ایک مرتبہ پڑھ لو صلاۃ و سلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لا محدود سرور کونین سرور انبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی حضور جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالی اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد تمام احباب ذکر شہداء کربلا کانفرنس کے اندر نکات پذیر ہے. تمام احباب آئے رب العالمین سب دانا اپنی بارگاہ قبول فرما کے ذریعے نجات بنائے. ساڑھا میں بیٹھنا اللہ رب العالمین اپنی بارگاہ قبول فرمائے. جیسا کہ میرے تو قبل محقق نقطہ مفسر قرآن حضرت علامہ قاری محمد عبدالمجید صاحب نقشبندی دامت برکات القدسیہ بڑا مدلل بیان فرما رہے سن. بعد اندر جناب علامہ قاری فیض احمد نقشبندی صاحب خطاب فرمان گئے. اللہ رب العالمین اس محفل دا انعقاد اپنی بارگاہ قبول فرمائے. اللہ رب العالمین نے جس نو بھی جو مقام عطا فرمایا اہل سنت و جماعت دا عقیدہ ہے کہ اللہ نے اپنے محبوب دی برکت نال عطا فرمایا. تھوڑا جو اچھی کہہ دیو اللہ رب العالمین نے جس نو جو مقام عطا فرمایا ہے محض نسبت مصطفیٰ دی وجہ تو عطا فرمایا ہے. شیخ محقق رحمت اللہ علیہ آپ دی بارگاہ ایک بیلی آیا. عرض کرنے کا حضور میں ایک مسئلہ پوچھنا چاہنا. فرمایا پوچھ کی پوچھنا چاہنا ہے. عرض کرتا ہے حضور پوچھنا ہے بے آب کوثر افضل ہے یا آب زمزم افضل ہے؟ آپ نے فرمایا بیلیا یہ مسئلہ کس پوائنٹ آف ویو نہ پوچھ رہے ہیں, کیوں پوچھ رہے ہیں؟ کہنے لگا حضور مقام نسبت ہے کیڑا پانی افضل ہے؟ آپ نے فرمایا آب کوثر مستعان افضل سمجھنا ہے کہ جنت دا پانی ہے او دی نسبت جنت نال ہے. کہنے لگا حضور بالکل ٹھیک بات ہے. فرمایا آب زمزم افضل تاں سمجھنا ہے او دی نسبت جناب اسماعیل علیہ السلام دے قدمہ دے نال ہے. اللہ دے نبی علیہ السلام دے قدمہ دی برکت نہ نکلے ہویا پانی ہے او تاں افضل سمجھنا ہے. کہنے لگا حضور بالکل ٹھیک بات ہے. آپ نے فرمایا اگر نسبت مقام تے اس بات نو لجا کے میرے کو پوچھیں میں تینوں کہاں گا آب کوثر ایک پاسے آب زمزم ایک پاسے. آب کوثر تاں افضل جنت ہے, جنت دا مالک و مختار اللہ نے میرے محبوب کو بنایا ہے. تے آب زمزم تاں افضل ہے او دی نسبت اللہ دے نبی اسماعیل علیہ السلام دے قدمہ دے نالے تے میرا نبی اسماعیل دا بھی امام بن کے آیا ہے. میں کہاں گا آب کوثر ایک پاسے آب زمزم ایک پاسے کائنات دے پانیوں وچوں سب تو اعلیٰ او پانی ہے جڑا میرا یار دیاں انگلاں وچوں جاری ہویا ہے. میں اگر نسبت دی بات پوچھنا ہے سارے پانیاں نالوں افضل ہوے جڑا میرے محبوب دیاں انگلاں وچوں جاری ہویا. تو عرض کرتا مقصد ہے اللہ رب العالمین نے اہل بیت اطہار صحابہ اکرام تابعین تبع تابعین اللہ رب العالمین نے اولیاء جتنا مقام عطا فرمایا محض اللہ نے نسبت مصطفیٰ دی وجہ تو عطا فرمایا. حضور علیہ السلام آپ دی اہل بیت اطہار بڑی شان والی بڑے مقام والی رب ذوالجلال نے قرآن فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. سونا فرما دے ہو میں تواڈے کولوں کچھ نہیں منگدا ایک کوئی بات منگنا کہ میرے پیاریاں دے نال قریبیاں دے نال محبت بھی کرنی ہے تے مودت بھی کرنی ہے. میرے قریبیاں دے نال تساں پیار کرنا ہے. سوال ہے آقا امام الانبیاء نے سانو قرآن دیتا, فرقان دیتا, رمضان دیتا, ایمان دیتا. حضور علیہ السلام دی برکت دے نال خلاق کائنات نے سانو کو عبادتاں تے ریاستاں عطا فرمائیاں جڑیاں اللہ نے پہلیاں امتاں دے نبیاں نو عطا فرمائیاں. اللہ نے سانو دتیاں کیوں؟ حضور دی برکت دے نال رسول اللہ دی وجہ تو جدوں سانو اتنا کچھ ملیا آقا امام الانبیاء نے سوال نہیں کیتا سارے کو کچھ منگیا نہیں لیکن جدو واری آئی حضور دی آل بیت دی فرمایا انہاں نال محبت بھی کرنی ہے انہاں نال مودت بھی کرنی ہے انہاں نال تساں پیار کرنا ہے. سوال پیدا ہوتا ہے آقا امام الانبیاء نے اہل بیت اطہار دا پیار کیوں منگیا؟
حضرات کو دا جواب مثال دے کے سمجھانا چاہنا. اگر میں تو کسی بیلی نو کہاں بیلیا میں ٹوپی دے یا میں اپنا صافہ دے, جدو میں اندھے کو ٹوپی یا صافہ لواں گا, دیکھنے والے کہن گے ممبر رسول سے بیٹھ کے اپنی ٹوپی تے صافہ کول ہوندیاں ہون دے باوجود کسی دوسرے کو ٹوپی یا صافہ منگیا ہے. جدو میں اس ٹوپی دے اندر 1000 دا نوٹ رکھ کے واپس کر دیا, صافے دے اندر 1000 نوٹ کے واپس کر دیا, ویکھن والے کہن گے لے آئے اپنے واسطے نہیں, انہوں کچھ دین واسطے لے آئے. ذرا میرا جملہ سمجھنا, لے آئے اپنے واسطے نہیں بلکہ اگلے انہوں کچھ دین واسطے. آقا امام الانبیاء نے سادے کو اپنی آل دا پیار منگیا, مصطفیٰ نے اپنے واسطے یا اپنی آل دے واسطے نہیں منگیا, حضور نے اپنی امت کو کچھ دین واسطے پیار منگیا ہے. حضور کی دینا چاہنے سن بے شمار حکمتہ نے. ایک سن لو, اسی روزانہ بے شمار لوگ نے دعا کر دیں یا اللہ میں نو شہادت دی موت عطا فرما. بے شمار احباب دعا کر دیں یا اللہ میں جب دنیا تو جاما میں شہادت دی موت جاما, شہید ہو کے مرا, اللہ میں شہادت دا رتبہ عطا فرما. لوگ دعا کر دیں. حالانکہ رسول پاک کی سنت آقا امام الانبیاء دن دے اندر کئی مرتبہ رسول اللہ دعا فرما دے سن یا اللہ میں شہادت دی موت عطا فرما. حضور دا فرمانے جدو بچہ ماں دے پیٹ چاندہ ہے, او دا رزق, سانس, او دی زندگی, او دے لمحات ہر شہر لکھ دیتا جاندہ ہے. یہ لکھ دیتا گیا ہے کہ فلانے بیمار ہو کے مرنا ہے, انہیں ایکسیڈنٹ نہ مرنا ہے, انہیں کرنٹ لگ کے مرنا ہے, انہیں روڈ تے مرنا ہے, انہیں بستر تے مرنا ہے, انہیں لڑک کے مرنا ہے, انہیں گر کے مرنا ہے. یہ جدو ماں دے پیٹ اندر لکھ دیتا گیا ہے تو پھر بعد دے اندر جڑیاں اسی دعاواں کرنے ہیں, یہ دعاواں کتھے جان گیا. محبوب علیہ السلام نے سانو کتنی سونی بات دیتی, اپنی آل دا پیار منگیا, فرمایا لوگو جڑا ادا ومن ماتا ادا حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا شہیدہ, تو میری آل کا پیار کرتا جا, اللہ تیرو بستر مرد دے بیماری کی حالت اندر بھی موت ہے, اللہ تیرو شہادت رتبہ عطا فرما دے گا. حضور نے جڑا پیار مانگیا ہے ایویں نہیں مانگیا. مصطفیٰ کریم علیہ السلام امت کو کچھ دینا چاہتے ہیں. فرمایا اللہ ومن مات علی پیار محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدہ, اللہ پیار کرتا جائے گا, اللہ شہادت کا رتبہ عطا فرمائے گا. خلائق کائنات نے فرمایا واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا. لوگو اللہ دی رسی کو مضبوطی نہ تھام لو, فرقے اندر نہ پہنا. اللہ دی رسی کو مضبوطی نہ تھامو اور فرقے اندر نہ پہنا. سوال پیدا ہوتا ہے کہ رب ذوالجلال دی کو رسی آسمان کو لٹکتی نظر آندی ہے, جنہوں اسی گھٹ کے پھڑ لیں گے تے اسی فرقیاں تو بچ جائیں گے. خلائق کائنات نے فرمایا رب دی رسی نو ذرا دھیان نال گھٹ کے پھڑ لینا, فرقیاں چ نہ پہ جانا, جماعت والے ہو کے رہنا. حضرات سوالے رسی نظر تے کوئی نہیں آندی, پھر وہ رب دی رسی کیڑی شے ہے. محبوب علیہ السلام نے فرمایا لوگو تھوڑے اندر دو شیاں چھڑ کے جا رہے ہیں, اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہیں, اپنی آل چھڑ کے جا رہے ہیں. ذرا مضبوطی دینا لینا دا دامن پکڑ لینا, گمراہ نہیں ہو گے. فرمایا جڑا ایک کشتی نوح دی طرح ہے, جڑا یہ دے سوار ہو جائے گا اللہ دا بیڑا پار فرما دے گا. ذرا محبت دینا ایک منٹ کہہ دیں سبحان اللہ. فرمایا جڑا سوار ہو جائے گا اللہ دا بیڑا پار فرما دے گا. سوال پیدا ہوتا ہے کہ قرآن مجید کیا کافی نہیں سی جڑا آقا امام الانبیاء نے قرآن دے نال اپنی آل دا نام لیا. قرآن کافی بھی ہے, شافی بھی ہے, ہر درد دا مداوع ہے, ہر دکھ دا علاج ہے, ہر بیماری دا علاج قرآن ہے. حضور نے آل دا نام لیا. جناب جنید بغدادی رحمت اللہ علیہ اپنے شاگرد کو بلائے, فرمایا بیلیا بیٹے اے صندوق اٹھا دریائے دجلہ دے اندر پھینکا. آپ دی شاگرد نے صندوق اٹھایا, دریائے دجلہ دے کول گیا تے جا کے جدوں اندر پھینکن لگا پانی ہٹ گیا, پانی نے راستہ دے دیتا, صندوق نو پانی نے خود راستہ دیتا. وہ اندر صندوق نو پھینک کے واپس آیا, کہنے لگا استاد جی آج بڑا عجیب معاملہ ویکھ کے آیا, بڑا ایک عجیب جہا منظر ویکھ کے آیا. جڑا صندوق تو دے کے کڈیا سی استاد جی میں ویکھیا تے نہیں اودے وچ کی سی, مگر جدوں دریائے دجلہ تے سٹن گیا پانی سائڈاں تے ہو گیا ہے, پانی سائڈاں تے ہو کے خود راستہ دیتا ہے. استاد جی میں سٹ آیا, میرے دسو تے صحیح اس صندوق دے اندر کیڑی مبارک شے سی جنوں تساں پھینکن دا حکم دیتا ہے, اگر اتنی برکت والی سی انہوں پھینکن دا حکم کیوں دیتا ہے. جناب جنید بغدادی رحمت اللہ علیہ فرمانے لگے بیٹا 12 سال
تصوف دے اسرار و رموز دے میں ایک کتاب لکھی. جدو 12 سال دے اندر میں ایک کتاب لکھ لی، پھر اگلے 12 سال میں او دی تصدیق کرتا رہا کیا اینا کوئی ایک بھی جملہ قرآن و سنت سے مخالف نہ ہوئے. بیٹا جدو 12 سال گزر گئے، اگلے 12 سال میں سوچتا رہا کیا یہ کتاب لوگاں نو دماں یا نہ دماں. 12 سال سوچن تو بعد میں اس نتیجے تے پہنچیا جنید اللہ دے قرآن دے ہوندے ہیں تیری کسی کتاب دی کائنات نو لوڑ ہے ہی کوئی نہیں. قرآن موجود ہے. بیٹا تو میری 36 سال دی محنت پانی اندر بہاں ہیں کیونکہ قرآن کافی ہے اور قرآن شافی ہے. ہندوستان کی تقسیم کو پہلے بزرگ فرما دیں، ایک بندے دی قبر کھودی جا رہی ہے، اس دی قبر دیاں کچھ اٹا نکل آئیاں. جدو دی قبر دیاں اٹا نکلیاں دیکھیا او دا کفن تازہ ہے، کفن دیاں پتیاں بھی تازہ نے. او دی قبر دا نشان لے کے او دا گھر تلاش کیتا گیا. او دی وڈیری بیوی او دی جڑی بیوہ ہے او ملی، او دے کول پوچھیا بی بی تیرا خامد کڈا کو عالم دین سی، کڈا کو بڑا اللہ دا ولی سی کہ او دیاں کفن دے اوتے پئیاں ہویاں پتیاں بھی او بھی تازہ نے. کہنے لگی پترو کی پوچھ دے ہو، میرا خامد اللہ دا ولی نہیں سی، کو عالم دین سے نہیں سی، او بلکہ قرآن پڑھے ہی نہیں سی، او تے قرآن اتوں ویکھ کے نہیں سی پڑھیا. ہاں اکو گل ہے وے فجر دی نماز پڑھن جاندا سی، لوگ قرآن کھول کے نماز تو بعد بیٹھ جاندے سن، اینو قرآن پڑھنا نہیں سی آندا. اکھاں وچ آنسو لے کے گھر آندا سی، قرآن کھول کے سامنے رکھدا سی، اوتے انگلاں پھیردا سی تے جویں جویں انگلاں پھیردا جاندا سی نا تے رب دی بار تے جد کردا یا اللہ اے جو تو لکھیا ہے نا یا اللہ پڑھنا مینوں کوئی نہیں آندا مگر جو جو تو لکھیا ہے یا اللہ حق لکھیا ہے. اگلی صدر تے انگلی رکھدا سی کہندا یا اللہ اے بھی سچ ہے. او تو اگے جاندا سی کہندا یا اللہ اے بھی ٹھیک لکھیا ہے. ایک قرآن دے 2-3 ورقیاں تے انگلاں پھیردا سی تے کہندا سی یا اللہ تو سچ لکھیا ہے، تو حق لکھیا ہے. قرآن نال پیار کرن دی برکت دے نال اللہ نے اے قبر کو منور کر دیتا ہے. او جڑا قرآن نال پیار کردا ہے جنوں تو ویکھ کے پڑھنا نہیں آندا او دا اے مقام ہے او قبر وچ تر تازہ ہے. تے جس مصطفیٰ دے پتر نے کربلا وچ نیزے دی لوٹ تے قرآن سنایا اللہ نے انہوں کتنا اونچا مقام عطا فرمایا. نعرہ تکبیر، نعرہ رسالت. مصطفیٰ کریم علیہ السلام نے اہل بیت اطہار دا ذکر لازمی کیتا. فرمایا لوگو او دی وجہ فرمایا لوگو قرآن تے اہل بیت ایک کدی جدا نہیں ہوں گے. فرمایا جتھے قرآن ہوئے گا اتھے اہل بیت ہوئے گی، جتھے اہل بیت ہوئے گی اتھے قرآن ہوئے گا. فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، جماعت والے رہنا، فرقیاں دے اندر نہ پھیلنا. کسی نے اللہ دے قرآن کو پکڑ لیا، قرآن دی دعوت دے دینے آؤ اللہ دا قرآن پڑھو، قرآن سنو، قرآن سیکھو. حضور دی اہل بیت اطہار دا نام نہیں لیندے. پتہ لگا جماعت والے نہیں، فرقے والے نہیں، کئی وہ نے جڑے اہل بیت اطہار دا نام تے لیندے نے لیکن قرآن والے آندے نے اگر نہیں جی یہ تے ہے ہی کوئی نہیں، یہ تے بکری کھا گئی سی، کٹا کھا گیا سی یا بچہ کھا گیا سی. میں کہا پاگل ہو گیا، قرآن کھان والی شے نہیں، یہ پڑھن والی شے ہے. جنہیں قرآن چھڑ دیتا اہل بیت کو پڑھ لیا، پتہ لگا یہ بھی فرقے والا. جنہیں قرآن پکڑ لیا اہل بیت چھڑ دیتی، پتہ لگا یہ بھی فرقے والا. ایک واحد کائنات دے تینوں عقیدہ یاد سنت نظر آئے گا جہاں مصطفیٰ دی آل اولاد اصحاب ازواج تے اللہ دے قرآن نال پیار بھی کرتا ہے تے سارے دا محبت کرن والا ہے، سارے دا منن والا ہے. اللہ رب العالمین نے فرمایا فرقیاں چنا پہنا، جماعت والے ہو کے رہنا. حضرات تو ذکر اہل بیت اطہار دی محفل چاہے ہو، اس محفل دی شان سنو. اللہ نے یہ محفل کو کتنا اونچا مقام عطا فرمایا. آقا امام الانبیاء حدیث پاک رسول اللہ دی علامہ سید امیر کبیر حمدانی رحمت اللہ علیہ اپنی کتاب ذکر العباد اندر لے کے آئے نے. محبوب علیہ السلام فرماتے ہیں لوگو اے میرے غلاموں جدو کوئی قوم کٹھی ہوندی ہے نا وچ فضائل محمد والے محمد بیان کر دینے جتے حضور دی اہل بیت اطہار دیاں شاناں بیان ہوندیاں نے. مصطفیٰ کریم علیہ السلام فرماتے ہیں او محفل کلیاں دی نہیں ہوندی، اوتھے اللہ دے فرشتے بھی آ جاندے. فرمایا اوتھے آسماناں تو
رب ذوالجلال دے فرشتے آندے نے محبوب علیہ السلام فرماندے نے آ کے انہاں دے نال بیٹھ جاندے نے اے فضائل محمد وآل محمد بیان کردے نے فرشتے رسول اللہ اور رسول اللہ دی آل بیت اطہار دی شاناں سندے نے حضور دے گھر والے دی شاناں سندے نے جدوں یہ دعا مانگ کے گھراں نوں ٹر جاندے نے فرشتے آسماناں تے چلے جاندے نے جدوں فرشتے آسماناں تے جاندے نے آسماناں دے فرشتے پوچھدے نے او کتھوں آئے ہو یہ جڑے آسماناں تے گئے نے یہ کہندے نے لوگو اسی اس جگہ تو آئے ہاں جتنے مصطفیٰ دے گھر والے دیاں شاناں بیان ہویا پئیاں سن آسمان والے فرشتے کہندے نے تائیں تواڈے جسماں وچوں ایویں دی خوشبو آندی ہے کائنات وچ ایویں دی خوشبو اساں کدی سنی ہوئی کوئی نہیں فرشتے خوشبوئاں دے گلے پھیل رہے نے آقا کریم علیہ السلام فرماندے نے جڑے پھر آسماناں والے فرشتے نے نا ایک کہندے نے اینج کرو سانو بھی او جگہ تے لے چلو سانو بھی او جگہ تے لے چلو وہ کہندے نے بھیلیو ہن تے محفل مک گئی دعا مانگ کے گھراں نوں ٹر گئے نے آسماناں والے فرشتے کہندے نے سانو او جگہ ہی بخا دیو اساں جگہ تو ہی برکت لے لیں فرمایا جگہ بخا دیتی جاندی ہے اتنے فرشتے اس جگہ تے آندے نے اللہ اے جگہ دے بیل دی برکت نال انہاں نوں بھی خوشبوئاں نال معطر فرما دیندا فرمایا انہاں فرشتے بھی آندے اور اللہ رب العالمین انہاں نوں خوشبوئاں نال معطر فرماندا ہے میرے آقا کریم علیہ السلام آپ نے آل بیت اطہار کے فضائل جدا گانا بیان فرمایا آقا کریم علیہ السلام نے اپنی آل دی محبت دا درس ارشاد فرمایا اور آل دی فضائل مناقب نو جگہ جگہ میرے نبی علیہ السلام نے بیان فرمایا حدیث پاک سنو آقا امام الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم محب اہل بیت اطہار جیڑا محب آل بیت اطہار تیجی بار جملہ کہنے لگا محب آل بیت اطہار حضور نے انہوں خوشخبریاں کنیاں دیتیاں نے پھر آخر دن در ایک روایت میں پڑھنی ہے وہ دے تو پتہ چل جانا کہ محب آل بیت کون ہے محب آل بیت چی کہہ دے ہو محب آل بیت کون ہے آخر دن در حضرات توجہ آقا کریم علیہ السلام نے فرمایا لوگو علا و مما تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو جڑا میری آدھا پیار لے کے گیا ماتا شہیدہ وہ شہادتی موت لے کے گیا علا و مما تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو جڑا میرے آدھا پیار لے کے گیا مستقبل الایمان فرمایا کامل ایمان لے کے گیا وہ پکا مومن گیا علا و مما تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا میری آدھا پیار لے کے گیا مغفور اللہ بخشیا بخشایا گیا علا و مما تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا میری آدھا پیار لے کے گیا یاد خلد جنہ او دے واسطے جنتی میں سجائی جاندی ہے یاد ہو جا مانا انہوں جنت دے اندر اس طرح سجا کے لے آیا جاندہ ہے کہ میں دلہن نو سجا کے انہیں گھر لے کے لے آیا جاندہ ہے فرمایا علا و مما تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو جڑا میری آدھا پیار لے کے گیا جدو یہ موت کا میرا آتا ہے اسرائیل علیہ السلام دلوں قبر کرنا دے رہے بشاہو ملک الموت من جنہ اسرائیل نو بعد اندر قبر کرتا ہے پہلے نو جنتی بشارت دے دیتا ہے پہلے نو جنتی بشارت دیتا ہے سمہ منکر و نکیر پھر قبر دے اندر جاندہ ہے فرشتے سوال بعد اندر کر دے رہے پہلے جنتی بشارت دے رہے علا و ما تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جرا میری آدھا پیار لے کے گیا جان اللہ قبرہ مزار الملائکہ کئی لوگ کی کچھ دنے مزار کینے ہوندے نے آخر دربار بنا دے نے ہر بندے دا مزار نہیں بندا ہر بندے دا دربار نہیں بندا نبی علیہ السلام نے فرمایا جڑا میری آدھا پیار لے کے جاندا ہے اللہ دی قبر نو فرشتیاں واسطے مزار بنا دیندا ہے اللہ دی قبر نو فرشتیاں دی زیارت گاہ بنا دیندا ہے علا محمد تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا میری آدھا پیار لے کے گیا ہے ماتا اکل سنت والجماع نبی پاک نے فرمایا وہ پھر کیا وچ نہیں گیا وہ پکا اہل سنت و جماعت جاندا پیا ہے پکا
پکا سنی گیا ہے، پکا اہل سنت و جماعت گیا ہے. حضور علیہ السلام نے خدا دے آل بیت اطہار دے فضائل بیان فرمائے. میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرا پیارا علی خلقت منہا شجرہ، فرمایا میں ایک درخت تو پیدا کیتا گیا ہوں اور تو بھی اسے درخت تو پیدا کیتا گیا ہے. حضور نے فرمایا انا اصلھا، میں درخت دی اصلا، وانت فروھا، تو درخت دی فرع، والحسن والحسین اغصانھا، حسن تے حسین دی ٹہنیاں نے، ومحبونھا، انہاں جڑے پیار کرن والے نے او دے پتے نے. فرمایا فمن تعلق بشیء منھا، جڑا انہاں وچ کسے شے نال بھی لگ گیا. ہن کسے شے دا بھی معنی سن لے، جڑا آقا امام الانبیاء دے قدماں نال لگ گیا، نبی علیہ السلام دے صحابہ دے قدماں نال لگ گیا، آل بیت اطہار دے قدماں نال لگ گیا. جڑا آل بیت اطہار دے محب داتا اجمیری، حضرت خواجہ اجمیری، مجدد الفسانی، غوث جلانی، میرے شیر ربانی، جڑے بھی قدمے لگ گیا آقا امام الانبیاء فرماندے نے ادخلہ اللہ الجنہ، میرا اللہ انہوں جنت عطا فرمائے گا، میرا اللہ پکی انہوں جنت عطا فرمائے گا. رسول پاک نے کچھ خبری دیتیاں نے. اللہ اکبر. حضرات محترم حضرت جناب عبداللہ ابن مسعود راوی نے نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ آل بیت اطہار نال محبت کرتا ہے. فرمایا انہیں ایک دن میری اللہ پیار کیتا، ایک دن میری اللہ پیار کیتا. دوجا وہ بندہ جڑا ایک سال اللہ اللہ کرتا ہے لیکن وہ دل آل بیت اطہار دی محبت تو خالی ہے اور دل وچ میری اللہ پیار کوئی نہیں. فرمایا او دی عبادت کوئی قبول نہیں، ایدا جڑا پیار ہے ایک دن پیار کردا کردا مر گیا. دخل اللہ الجنہ، میرا اللہ انہوں بھی جنت عطا فرمائے گا، میرا اللہ انہوں بھی جنت عطا فرمائے گا. میرے نبی علیہ السلام نے فرمایا جڑا میری یاد بخش کرتا مریا، فرمایا قیامت دن اللہ یہودیاں دے نال انہوں اٹھائے گا. صحابہ نے کہا یا رسول اللہ اگر وہ نمازہ پڑھتا ہوئے، فرمایا اگر جن نمازہ پڑھتا ہوئے، روزے رکھتا ہوئے، اپنے آپ کو مسلمان سمجھتا ہوئے، فرمایا اللہ دا حشر یہودیاں نال کرے گا تے جڑے اللہ پیار کرنے والے نے اللہ انہاں دا حشر حسینیاں نال کرے گا. جناب مولا علی راوی نے اور جناب مولا علی رسول اللہ دی بارگاہ کرتے نے سونیا جدوں تسی تے میں جنت اندر جاواں گے، سونیا جڑے ساڈے نال پیار کرنے والے نے ایک کیڑی جگہ تے ہون گے. میرے آقا نے فرمایا علی پریشان آیا اگے اگے تو تے میں آواں گے، پیچھے پیچھے سارے پیار کرنے والے ہون گے. فرمایا فرمایا علی پریشان نہ ہو، اساں یہ ہوں گے یہ سارے پیار کرنے والے سارے تو پیچھے پیچھے ہون گے. اور جناب والا کون علی؟ کعبے دا گوہر علی، سیدہ دا شوہر علی، حسنین دا بابا علی، میرے نبی دا ویر علی، صحابہ دا مشیر علی، مومنہ دا امیر علی تے سنی دا پیر علی. میرے پاک علی کرم اللہ وجہ الکریم آپ دی شان بھی سننا جا. میرے نبی علیہ السلام نے فرمایا النظر الہ وجہ علی نبادا، لوگوں میرے علی ول ویکھنا بھی عبادت ہے، میرے علی ول ویکھنا بھی عبادت ہے. ہن اسی 1400 سال تو بعد اسی جناب مولا علی تو ویکھ نہیں سکتے، آپ دا چہرہ تک عبادت نہیں کر سکتے. میرے نبی نے ساڈی بھی مخالی فرمائی، ساڈی مشکل حل فرمایا. فرمایا ذکر علی نبادا، فرمایا میرے علی دا نام لے لیا کریا جے اللہ تانوں بھی عبادت دا ثواب عطا فرمائے گا. اچھی ساری بولو. فرمایا جڑا میرے علی دا نام لے لیا کرے گا میرا اللہ انہوں ہی جنت، اللہ انہوں بھی عبادت دا ثواب عطا فرمائے گا. اور میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جناب جابر راوی نے ہن توجہ کری علی دی شان سنان لگا. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا من اراد ان ينظر الى اسرافیل فی حیبتہ والى میکائیل فی رتبتہ والى جبریل فی جلالتہ والى آدم فی علمہ والى نوح فی خشیتہ والى ابراہیم فی خلتہ وَإِلَى يَعْقُوبَ فِي مَحْزَنِهِ وَإِلَى يُوسُفَ فِي جَمَالِهِ وَإِلَى أَيُّوبَ فِي صَبْرِهِ وَإِلَى مُوسَى فِي مُنَاجَاتِهِ وَإِلَى عِيسَى فِي صَلَاتِهِ وَإِلى يُونُسَ فِي وَرْعِهِ وَخَشْيَتِهِ وَإِلَى فَلْيَنْظُرْ إِلَى عَلِيِّ بْنِ أَبِي طالب. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جنہیں اسرافیل دی حیبت ویکھنی ہوئے، میکائیل دا رتبہ ویکھنا ہوئے، جبریل دا جلال ویکھنا ہوئے، آدم دا علم ویکھنا ہوئے، نوح دی خشیت ویکھنی ہوئے، موسیٰ علیہ السلام دی مناجات ویکھنی ہون، عیسیٰ علیہ السلام دی نمازاں ویکھنی ہون، یوسف علیہ السلام دا حسن ویکھنا ہوئے، آقا امام الانبیاء دا اخلاق ویکھنا ہوئے. فرمایا جنہیں 70 نبیاں دیاں خوبیاں ایک چہرے دے اندر ویکھنیاں ہون، کتنے ہور نہ ویکھے میرے علی دا چہرہ ویکھ لیا کرے.
فرمایا جنہیں 70 نبیوں والی خوبیاں ویکھنیاں اور ایک بندے اندر فرمایا میرے علی دا چہرہ ویکھ لیا کرے اللہ اکبر اس واسطے سیانے لوگوں عظمت آل نبی بھولنا مزہ نہیں آیا آواز آنی چاہیے عظمت آل نبی بھولنا جگہ جگہ میں اپنا سنا کے میں پیغام دینے عظمت آل نبی بھولنا حضور نے سلام دے صحابہ اکرام فرما دینے لوگوں جدو سادہ زمانہ ہوندہ سی آقا کریم علیہ السلام دے زمانے دے اندر آقا امام نبیہ چونکہ غیب جان دے سن حضور نے منافقہ کھڑا کرنا لات مار کے مسیح تو باہر کر دیتے مولا علی نے حضور نے سلام نے منافقہ دی چھانڈی فرمائی کیونکہ غیب جان دے سن اللہ دے نبی علیہ السلام سن حضور دا وسالے واقع حال ہو گیا صحابہ اکرام دے اندر مومن تے منافق دے درمیان فرق کرنا مشکل ہو گیا صحابہ فرما دینے جدو سب مومن تے منافق دے درمیان فرق کرنے سا اسا علی دا نال لینے سا علی دا ذکر چھے جانے سا تے ایک دوجے دے چہرے ملوینے سا جنہیں چہرے تے خوشی آندی سی سانو پتہ لگ جاتا سی یہ ساڈا اپنا ہے تے جنہیں متھے دے تیور پہ جاندے سن جنہیں متھے دے بٹ آ جاندے سن وہ منافق ہوندا سی صحابہ کرام نوں چوک کے بار بار دے سن جناب مولا علی دا نام منافق دے مومن دے درمیان اللہ نے نشانی بنائے اور نبی علیہ السلام نے فرمایا لوگو اللہ نے دونوں والے بیت انہار دا پیار عطا فرمایا ہے اللہ دا شکر ادا کریا کرو اللہ نے اولی نعمت تو عطا فرمایا ہے صحابہ نے کی کملی والیا اے اولی نعمت کی ہے فرمایا جڑا ساڈی آل پیار کردا ہے او دا نسب پاک ہوندا ہے پکا حلالی ہوندا ہے میری آلہ پیار کرتا ہے پکا حلالی ہوندہ ہے او دے نسب اندر شک نہ کرے آجے حلالی دے حرامی دا فرق آقا امام الانبیاء نے بیان فرمایا اور جناب سیدہ پاک دی شان بھی سنتا جا کون سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ میرے آقا کریم علیہ السلام آپ فرماتے ہیں حضور دی حدیث ہے اللہ رب العالمین آقا امام الانبیاء جو بیان فرمایا کہ اللہ نے جنت اندر آدم تے حوا نو بھیجیا آدم تے حوا جنت اندر جا کے فخر کر دینے کہ ساڈے ورگا جنت اندر ہے ہی کوئی نہیں اللہ نے سانو جنت اندر واہ واہ مقام دے دیتا ہے اور کو تیجا بندہ جنت اندر کوئی نہیں اچانک جناب حوا دی نظر ایک سونی جئی عورت دی صورت تے پئی ایک سونی جئی عورت دی صورت تے پئی آپ نے دیکھیا انہاں دی پیشانی وچ نور نکلدا پیا سارا جسم نورانی ہے انہاں دے سر تے ایک تاج ہے کناں دے اندر نور دیاں بالیاں نے جناب حوا نے رکھی تھی یا اللہ اے بی بی کون ہے میرے اللہ نے فرمایا اے حوا اے تیری اولاد دے اندروں سردار محمد رسول اللہ دی بیٹی فاطمہ ہے عرض کی تھی یا اللہ دے سر تے تاج کیسا ہے فرمایا دا خامد علی ہے یا اللہ دیاں بالیاں کیسیاں نے فرمایا ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین ہے فرمایا ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین ذکر العباد اندر عباد موجود ہے فرمایا ایک حسن ہے دوجا حسین ہے اور کون حسن تے حسین ہے آؤ جناب والا توجہ کرو عصر دی نماز دا ویلا ہے میرے آقا کریم علیہ السلام نماز پڑھا رہے ہیں چوتھی رکعت ہے حضور علیہ السلام سجدے میں اندر گئے ہیں حضور نے سجدہ لمبا کر دیتا حضرت عبداللہ بن شداد راوی نے آپ فرماتے ہیں میرے ابا جان فرماتے ہیں بیٹا میرے دل دے اندر خیال آیا کہ خدا نہ خواستہ کوئی حادثہ نہ پیش آ گیا ہوئے میں سر سجدے تو اٹھا لیا آقا کریم علیہ السلام نے دیکھا کدھر کوئی حادثہ نہ پیش آ گیا ہوئے میں حضور نے صلاۃ والسلام تک گیا جدوں میں حضور نے دیکھا کوئی حادثہ پیش نہیں سی آیا بلکہ مصطفیٰ دے تمہیں پتر حضور دی پوچھتے سوار ہو گئے آقا امام الانبیاء دے دوویں پتر رسول اللہ دی پوچھتے سوار ہو گئے سن اللہ اکبر جدوں سوار ہوئے سلام پھیریا میں عرض کی یا رسول اللہ کیا تواڈے ول اللہ ول وحی آ رہی سی یا سجدہ لمبا کرن دا حکم دیتا گیا آقا امام حق مستدرک لے کے آئے نے آقا امام الانبیاء نے فرمایا کل ذالک لم یکن غلامو یہ میری گل نہیں ولیکن نبنی ارتحلنی فکرہت ان آجلا میرے دوویں پتر میرے اوتے سوار ہو گئے سن انہاں دی محبت اندر میں اپنے سجدے نو لمبا کر دیتا ہے
اللہ اکبر فرمایا میں نبی محبت دے اندر سجدے نو لمبا کر دیتا ہے اور نبی علیہ السلام نے تمہیں چلا دے نو پکڑیا آقا امام الانبیاء نے ایک نو دائیں ران تے بٹھایا ایک نو بائیں ران تے بٹھایا امام طبرانی موجب الکبیر جلد نمبر 3 دے اندر حدیث لے کے آئے نے میرے نبی نے تمہیں چلا دے نو بٹھایا حضور علیہ السلام سے آپ اول مخاطب ہوئے میرے آقا کریم علیہ السلام نے مخاطب ہو کے فرمایا ایوہ الناس علا اخبرکم بخیر الناس جدا وجدا لوگوں کیا تنہوں لوگاں دی گلنا دسا جنہ دا نانا دے نانے پوری کائنات جو سب دعا نانے ایوہ الناس ولا اکبرکم بخیر الناس ابم و اما کیا تنہوں لوگاں دی گلنا دسا جنہ دی ماں دے جنہ دا بابا پوری کائنات جو سب دعا نانے ایوہ الناس ولا اکبرکم بخیر الناس خالا و خالا لوگوں کیا تنہوں لوگاں دی گلنا دسا جنہ دا ماموں دے جنہ دیا خالا پوری کائنات جو سب دعا نانے ایوہ الناس ولا اکبرکم بخیر الناس امم و اما لوگوں کیا تنہوں لوگاں دی گلنا دسا جنہ دا چچا تے جنہ دی پھکری ساری کائنات جو سب دعا لانے صحابہ کی دی کملی والا دسو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ہم الحسن والحسین فرمایا ایک دانا حسن ہے دوجے دانا حسین فرمایا ایک دانا حسن ہے دوجے دانا حسین ہے اور نبی علیہ السلام نے اگلے جملے ارشاد فرمائے فرمایا جدو ہما رسول اللہ ہونا دا نانا رسول اللہ ہے وجدتو ہما خدیجہ ہونا دی نانی جناب خدیجہ تل کبرا ہے وابو ہما علی ہونا دا بابا جناب علی ہے وامو ہما فاطمہ ہونا دی ماں جناب فاطمہ الزہرا ہے وامو ہما جعفر ہونا دا چچا جناب جعفر ہے وحمد ہما امہانی ہونا دی خطی جناب امہانی ہے وقالو ہما قاسم ہونا دا خالو جان مامو اور قاسم بن رسول اللہ ہے وقالت ہما رقیتو وزینب ہم کلثوم بن ہونا دیا خالہ رقیہ میں کلثوم تے زینب نے اگلی خوشخبری رسول اللہ نے فرمایا جد ہما رسول اللہ ہونا دا نانا بھی جنتی وجدت ہما رسول اللہ ہونا دی نانی بھی جنتی وابو ہما فی الجنہ ہونا دا بابا بھی جنتی وامو ہما فی الجنہ ہونا دی ماں بھی جنتی وامو ہما فی الجنہ ہونا دا چچا بھی جنتی وحمد ہما فی الجنہ ہونا دی پھوپھی بھی جنتی وخالو ہما فی الجنہ ہونا دا مامو بھی جنتی وخالت ہما فی الجنہ ہونا دیا خالہ بھی جنتی فرمایا ہما فی الجنہ میرا حسن بھی جنتی حسین بھی جنتی اگر آج نہ سنی میرے پاک نبی نے فرمایا مانا حبہ ہما فی الجنہ جنہ میرے شہزادیاں پیار کرتا ہے وہ بھی پکا جنتی ہے میرا نعرہ نہ مار رہا ہے اللہ رسول کا نعرہ حضرات عرض کر رہے ہیں میرے نبی علیہ السلام نے فرمایا جڑا انہاں نال پیار کرتا ہے وہ بھی پکا جنتی ہے سوا دیانے عظمت آل نبی بھول نہ جانا جڑا میرے نبی کی خوشخبری سن کے بھی چپ رہے وہ بخیل ہے میں کہ گل عظمت آل عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا دیکھنا غیر کی باتوں اور ہے شرمان نبی چھوڑ نہ جانا ہے شرمان نبی چھوڑنا میرے آقا کریم علیہ السلام نے ساتھیاں نے فضائل کو جدا کرنا بیان فرمایا اساں جناب حسین دا نام بھی لینے ہیں جناب حسن دا نام بھی لینے ہیں آؤ جناب حسن دی شان سو میرے نبی علیہ السلام نے فرمایا لوگوں اے میرا بیٹا سید ولعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین ان قریب لائے گا میرا پتر مسلمانوں دے دو عظیم گروہاں دے درمیان شروع کرائے گا اور صحابہ کرام فرماتے ہیں طبرانی موجب الکبیر دی حدیث ہے صحابہ کرام آپس میں بیٹھ کے گلاں کرتے ہیں ان لکم ارتنظروا الى شبہ النبی صلی اللہ علیہ وسلم لوگوں اگر نبی پاک دا چہرہ ویکھنا ہوئے حضور دی شبیہ ویکھنی ہوئے نبی پاک دا ثانی ویکھنا ہوئے چہرے دے اعتبار دے نال ہور کسے نوں نہ ویکھیا جے نبی پاک دے پتر حسن نوں ویکھ لیا جے
جناب حسن مجتبی نو ویکھ لیا جی اور آقا امام الانبیاء نے پیارے حسن موڈیاں تے سوار کیتا ہے میرے پاک رسول جا رہے ہیں جناب فاروق اعظم آئے فاروق اعظم نے ویکھیا کیا نعم المرکب اوے سواری کتنی سونی ہے آقا امام الانبیاء نے فرمایا نعم الراکب عمر اے دے ویکھ میرا پیارا حسن بھی کتنا سونا ہے یہ بھی ویکھ میرا پیارا حسن جنہیں حضور دی شفی ویکھنی ہوئے میرے پیارے حسن نو ویکھ لیا کرو اور حضرات 12 امام تے 14 معصوم اے رافیاں دا کیدے سنیاں دا کیدے نال تعلق کوئی نہیں معصوم اللہ دے نبی تے فرشتیاں تو علاوہ کوئی نہیں تے باقی گل رہی اماماں دی ساڈے فاضل بریلوی رحمت اللہ علیہ اللہ کروڑا رحمتاں نازل فرما مدار پرنوار تے قدم توڑ دیتے قیامت تک دے رافیاں دے منہ تے لعنت دا پاؤ پا کے فاضل بریلوی جملہ دیتا ہے ہن دیکھے میرے نال کہہ دے آدھا فاضل بریلوی فرما دے سونیا اسدے یاد دے منن والے اصحاب دے منن والے ازواج دے منن والے اولاد دے منن والے ولیاں دے منن والے سونیا ساڈا کیدا تو ہے نور تیرا سب تو ہے نور تیرا بھئی حضرات یار جو دیکھو آقا کریم علیہ السلام نے فرمایا 4 بندیاں دی میں قیامت والے دن شفاعت کروں گا فرمایا پہلا میری آل نال پیار کرنے والا انہاں دی حاجتاں نو پورا کرنے والا انہاں دے اوکھے ویلے کام آنے والا چوتھی گل فرمائی انہاں نال دل چوں بھی پیار کرنے والا تے زبان چوں بھی پیار کرنے والا تے دلوں تے سارے پیار کرنے ہیں ذرا ہندا اللہ ہی زبان دی تے ذرا ہاتھ کھڑا کرو جنہیں جنہیں زبان نال پیار دا اظہار کرنا ہے ہاتھ سارے ذرا کھڑے کر لو ماشاءاللہ ہاتھ تھلے ہوئے لہرا کے گونج پا دے سونیا تو ہے نور تیرا سب تیری نسل پاک میں ہے 3 بار یہ جملہ کہنا عقیدہ یعنی سنت کی پاسبانی کرنی تیری نسل پاک میں ہے بچہ تیری نسل پاک میں ہے بچہ جناب حسن میں تمہاری شان بھی برابر برا مولا حسین نے شان بھی برابر برا اللہ رب العالمین نے انہاں دے والدین بننے واسطے جناب مولا علی نو چنیا اور سیدہ فاطمہ نو چنیا آؤ جناب والا حسن و حسین دی امی دی شان بھی مختصر بیان کرتا جاواں حسن و حسین دی امی ہوئے جے دے بارے علامہ اقبال نے بھی نظم لکھی جناب اقبال نے بھی شعر لکھیا اور جناب اقبال کون اقبال زندگی دے اندر علامہ اقبال نے صرف 3 ہستیاں دے بارے ظاہری طور تے نام لے کے نظماں لکھیاں نے 3 ہستیاں دا نام لے کے شعر لکھے نے شان لکھیے پہلا شعر جناب مجدد الفسانی رحمت اللہ علیہ آپ دی شان دے اندر اقبال نے قصیدہ لکھیا سیدہ پاک دی شان دے اندر قصیدہ لکھیا تیجا قصیدہ اقبال نے میرے شعر ربانی دی شان تے لکھیا علامہ اقبال نے تیجا قصیدہ میرے اعلیٰ حضرت شعر ربانی دی شان سے لکھیا لکھ کے حضور میاں صاحب دی بارگاہ پیش کیتا حضور میں تواڈے بارے کچھ لکھیا آپ نے پڑھیا تے چٹ پھاڑ دیتی جویں جویں چٹ پھٹتی گئی ہے اقبال دے دل تو بھی حرف اڑدے گئے آپ دی ولایت کامل ولایت یہ بھی بہت بڑی دلیل ہے فرمایا اقبال اللہ رسول دیاں گلاں لکھیا کر ساڈا نہ لکھیا کر جنہاں اودوں عاجزی کیتی اللہ نے قیامت تک انہاں نوں اونچا فرما دیتا جامعہ دارالایمان تسی میں اسی جو بھی ہیں سارا اللہ حضرت شیر ربانی رحمت اللہ علیہ آپ دا فضا نے عرض کر رہا کون اقبال جنہیں سیدہ پاک دی بارگاہ چ نظرانہ پیش کیتا ہے ذوق ہوئے تو میں پڑھا تھوڑا جب چکیا دے ہو اقبال کیا تھا لوگوں سیدہ پاک نو آمنا سمجھنا سیدہ پاکوں نے نور چشمے رحمت
حضرت جناب اما مریم بڑی شان والی، بڑے مقام والی، بڑی رفت والی، بڑیاں بلندیاں والی، لیکن مریم کا گل ایک نسبت ہے، جناب فاطمہ کو 3 نسبتاں نے، مریم یک نسبت عیسیٰ حضرت جناب اما مریم کو عیسیٰ علیہ السلام نے ایک نسبت ہے، لیکن آج سے نسبت حضرت زہرا فاطمہ دے کول 3 نسبتاں نے، پہلی نسبت نور چشمے رحمت میرے نبی اندر اکھاں دا نور فاطمہ ہے، کون نبی؟ امام اولین جڑا اول و آخر کون نبیاں دا امام ہے، اس نبی دی اکھاں دا نور فاطمہ ہے۔ دوسری نسبت بانو میرے نبی جناب مولا علی کرم اللہ وجہ الکریم، آپ نے گھر دیا بانوں نے مرتضیٰ کون علی؟ علی کی شان میں سن لائے، علامہ اقبال پڑھنا، مرتضیٰ مشکل کشا شیر خدا، علی دے گھر دا نور فاطمہ ہے، علی دے گھر دی بانو فاطمہ ہے، کون علی جڑا مشکل کشا آئیے شیر خدا، مادریاں مرکز پرکار عشق، مادریاں قافلہ سالار عشق۔ اقبال کہتا ہے پرکار عشق دی اما فاطمہ ہے، اے پرکار عشق کی جدو پرکار رکھی دیئے، جدو بکتا پرکار دی سوئی صفحے دے اندر لگ دی ایک نقطہ لگ جاندہ ہے، او دے ارد گرد دائرہ لائی دا ہے۔ اقبال کہتا ہے یہ کائنات دے دائرے نے، کائنات دا عشق دی وفا جس قبلے وار سجدہ کر دینے، او قبلہ حسین ہے، تے حسین دی امی دا نا فاطمہ ہے۔